تاول اللہ کریم نے فرمایا اے میرا سونا محمد الرسول اللہ اے اپنی ازواج مطہرات نو تو حکم دے دے یا ایوہ النبی کل ازواجک ان کنتن تردن الحیات الدنیا وزینتہا فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا۔ اے میرا سونا محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم اپنی ازواج مطہرات نو اے حکم دے دے کہ اگر تساں دنیا چاندیاں ہو اور دنیا دیاں زیب و زینت چاندیاں، اگر تواڈے اندر دنیا دی ود تے محبت ہے، اگر دنیا دی عیش و عشرت تساں چاندیاں تو آو میں تانوں دنیا دے دینا۔ اگر تواڈے دل دے اندر میں اللہ دی محبت، میں محمد مصطفیٰ دی محبت اور اللہ دی محبت چاندیوں تاول تواڈے واسطے اللہ نے ڈبل درجہ تیار کر کے رکھے ہے۔ وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ، تُسا اے دس دیو کہ دنیا چاندیوں، دنیا دیاں زیب و زینت عیش و عشرت چاندیوں کہ میں محمد نو چاندیوں۔ انول ازواج مطہرات نے بیک وقت اے آکھیا ہے کہ اساں دنیا دی ہر چیز تا قربان کر سکدیاں مگر محمد دی صحبت اساں قربان نہیں کر سکدیاں۔ کیا مطلب ہے کہ دنیا دا ہر رشتہ تا بندہ چھوڑ سکدا ہے، دنیا دی ہر چیز تا چھوڑ سکدا ہے، اپنی جان دا بھی نظرانہ دے سکدا ہے مگر محمد دا لڑ کسے موڑ تے نہیں چھوڑ سکدا۔ ول ایہو جیا ایک موقع بھی آیا ہے کہ